دسیا کہ میرا نام حضرت یوسف ہے، میرے باپ دا نام حضرت یعقوب علیہ السلام ہے، اس دے باپ دا نام اسحاق علیہ السلام ہے، اس دے باپ دا نام حضرت ابراہیم علیہ السلام ہے۔ تے جدو مالک ابن زغر نے یوسف علیہ السلام دے بارے جان لیا نا، تے مالک ابن زغر آندے میرے دل دے اندر ایسی بات آئی کہ مالک ابن زغر دنیا دے اندر تینوں کسے مقام تے نہ گھاٹا نہیں پیا جنہ آج تو کما بیٹھا ہے۔ یوسف علیہ السلام نو فروخت کر کے اتنا گھاٹا تینوں پہ گیا ہے تے جے میں نو پہلے پتا ہوندا کہ نبی ابن نبی دا پتر ہے تے میں کبھی بھی حضرت یوسف علیہ السلام نو فروخت نہ کردا۔ اے گل کی تھی لیکن انہوں نے فروخت کر چکیا سی، معاہدہ طے ہو چکیا سی، پریشان ہو گیا۔ آخری ویلا مالک ابن زغر دی زبان دے وچوں ایہی جملہ نکلیا، یوسف علیہ السلام بس تساں ہن میں تانوں ویچتا بیٹھا ہاں، ہن تسی میرے واسطے دعا ہی کریا جے، تسی میرے واسطے دعا کریا جے۔ تفسیر در منصور اندر حضرت علامہ جلال الدین سیوطی رحمت الرحمان لکھ دینے، جدو مالک ابن زغر نے آکھیا یوسف علیہ السلام نو ہن میں تانوں ویچتے بیٹھا ہاں، نقصان تے میں کر بیٹھا ہاں، ہن تساں میرے واسطے دعا کرنا۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا چلو تیرے واسطے میں دعا کرنا وا۔ حضرت یوسف علیہ السلام نے دعا کی دیتی، مالک ابن زغر اللہ تیری اولاد وچ برکت عطا فرمائے، اللہ تیری اولاد اندر برکت عطا فرمائے۔ حضرت یوسف علیہ السلام دی دعا اتنی مقبول ہوئی، علامہ جلال الدین سیوطی تفسیر در منصور دے اندر لکھ دینے کہ اولاد اندر اتنی برکت ہوئی، اندے تو بعد 12 مرتبہ مالک ابن زغر دی بیوی حاملہ ہوئی، ہر حمل دے وچوں 2 بچے پیدا ہوئے، ہر حمل دے وچوں 2 بچے پیدا ہوئے، یعنی کہ 24 بچے اللہ تعالیٰ دی ذات نے حضرت یوسف علیہ نبینا علیہ السلام دی دعا دا صدقہ عطا فرمائی۔ اے دعا حضرت یوسف علیہ السلام نے مالک ابن زغر نو دیتی، مالک ابن زغر نو دعا دیتی۔ ادھر جناب دعا لے کے مالک ابن زغر چلا گیا، مال بھی لے گیا۔ ہن حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نو لے کے عزیز مصر اپنے گھر والے جا رہے ہیں، اپنے محل والے جا رہے ہیں، تے اپنے محل دے اندر پہنچیا نا، تے اپنے محل دے اندر پہنچ کے اپنی بیوی نو آندا ہے اس غلام نو غلام نہ سمجھی، اس غلام نو غلام نہ سمجھی۔ اللہ دا قرآن کہندا ہے اکریمی، اکرام کرنا ہے، ایدی عزت کرنی ہے، اینو غلام نہ سمجھی، ایدی عزت کرنی ہے۔ اسا ان ینفعنا، ہو سکدے اے بچہ اپنوں نفع دے دے، او نتخذہ ولدا، یا انو اسی اپنا بیٹا بنا لئیے، یا انو اسی اپنا بیٹا بنا لئیے۔ اے گل یوسف علیہ السلام دے بارے عزیز مصر نے اپنی بیوی دے نال کی تھی، انو غلام نہ سمجھی، ادھے نال غلامہ والا طریقہ نہ استعمال کریں، اینو چڑکا نہ پاویں، ایدی عزت کریں، اکرام کریں، ہو سکدا ہے آپاں نو بولو